اک شاعر نے گل تے بڑی غلط کہی سی، پر میں تہانوں سمجھان واسطے دسنا چاہنا۔ اوہنوں کسے نے پچھیا بھئی توں مسلمان ایں؟ آہندا نہیں، ادھا مسلمان آں، ادھا کافر آں۔ اوہنے پچھیا اوہ کس طرح؟ آہندا گل ایہہ بھئی اسلام دے وچ سور دا گوشت حرام اے، اوہ میں نہیں کھاندا کیونکہ اوہ اسلام چ حرام اے۔ شراب حرام اے، ایہہ میں لک کے کتے نکر چ وڑ کے تے پی لینا۔ اس توں کر کے میں ادھا مسلمان آں تے ادھا کافر آں۔ گل ایسے طرح ای اے بھئی جس طرح جوا حرام اے، سود لینا حرام اے، کسے چیز دے وچ ملاوٹ کرنا حرام اے۔ جس طرح کہ ہن ملاوٹ دا ناں کئیاں بندیاں اس طرح رکھ لیا بھئی 2-4 کلو جانور دا ددھ چویا، اوہ برتن دے وچ پایا، پچھوں نلکا یا ٹوٹی کھولی، کوئی کلو 2 کلو ہنگال پایا تے پا تا، آکھیا میں پانی نہیں پاندا، میں ہنگال پایا وے، اوہ ددھ لگا سی۔ اوہ ددھ تے اک چھٹانکی وی نہیں سی لگا، لیکن اوہدے ناں تے اساں پانی کلو پا تا۔ ایہہ سیم اوسے طرح ای اے کہ جس طرح کوئی کھوتا پال لوے بندہ، اوہدا ناں بکرا رکھے، بعد چ اوہدا گوشت بنا کھا لے تے آکھے اسی بکرا کھادا، کھوتا نہیں کھادا۔ گل ایہہ ای اے، صرف نا اپنے دل نوں تسی تسلی دیندے جے، لیکن ہے حرام اے۔ اوہ ایسے طرح کسے شہر دے وچ افسر سی نا، تے اوہ بڑے کروڑاں روپیہ رشوت لیندا سی، بڑا حرام کھاندا سی۔ اوہ محلے چ کسے دی ککڑی مر گئی تے اوہناں ککڑی دا گوشت بنایا تے اوہناں دے گھر دے تا۔ اوہ شامی شکریہ ادا کرن واسطے اوہ افسر آ گیا، آہندا بھئی گل ایہہ بھئی تساں دیسی مرغی مینوں دتی، حالانکہ کوئی نہیں دیندا دیسی مرغی کھان نوں، بڑا مزہ آیا۔ اوہ مائی سی، بڑی دلیر سی بی بی۔ اوہنے آکھیا گل ایہہ وے بھئی ایہہ کوئی احسان نہیں کیتا، ایہہ مر گئی سی، اسی تے کھاندے نہیں مرے ہوئے دا، تے تسی تے کھا لیندے او۔ اوہنوں بڑا غصہ لگا افسر نوں۔ بی بی نے آکھیا، گل سن میری، سارا محلہ جاندا، سارا پنڈ، سارا شہر جاندا کہ توں حرام کھانا ایں۔ تے توں تے کروڑاں حرام کھا گیا، تے آہ تے کلو 1.5 دی ککڑی سی، ایہدے نال تینوں کی فرق پینا سی؟ گل ایسے طرح ای اے، جیہڑے بندے لکھاں روپیہ تنخواہ لے کے تے گھر بہہ جاندے نیں تے اوہ کم نہیں اپنا کردے یا ڈیوٹی نہیں کردے، سمجھ لو اوہ وی حرام ای کھاندے نیں، اوہ حلال نہیں ہو جاندا۔ اوہناں پیسیاں دے نال لیا بکرا کدی وی حلال نہیں ہو سکدا، اوہ وی حرام ای اے۔ بھاویں اوہ بکرا ضرور سی، لیکن ہے حرام سی جیہڑا کھادا سی۔ اس طرح کر کے اسی بڑیاں ساریاں اس طرح دیاں ساڈے وچ غلطیاں زندگی دے وچ نکیاں نکیاں، اگر ایہہ سدھاریاں جان، ایہہ ملک اج توں ای ترقی کرے گا، صبح توں خوشحال ہونا شروع ہو جائے گا، ساڈے توں قرضے وی لتھ جان گے، اس عوام نوں روزگار وی ملے گا۔ ساڈے لکھاں بھرا باہر جا کے پردیساں چ دھکے کھاندے نیں، غیراں دیاں نوکریاں کردے نیں اس ملک نوں چلان واسطے، پر کچھ مافیا، کچھ چور لٹیرے ساڈا پیسہ چوری کر کے باہر لے جاندے نیں۔ میں پچھنا چاہنا بھئی ساڈے ملک دے ایڈے برے حالات کیوں ہوئے نیں؟ ساڈے نالوں مگروں آزاد ہو کے، ساڈے نال آزاد ہو کے اوہ اج چند تے پہنچ گئے نیں تے ساڈے اج قرضے ای نہیں لہن ڈئے۔ اسی ہن وی نویں حکومت بنی اے، پر اوہ IMF دا منہ ویکھن ڈئی اے بھئی اوہ سانوں پیسے دین تے اسی کچھ کریے۔ میں کہنا چاہنا واں اس گورنمنٹ نوں بھئی اگر تہانوں کچھ مل جاوے تے اس عوام نوں روزگار والے پاسے لایو، سانوں بیکاری نہ بنایو۔ سانوں زکوٰۃ فطرانے نہیں چاہیدے، مہنگائی جنی مرضی کر لو، سانوں اس گل نال کوئی نہیں، پر سانوں اک واری روزگار دے دیو، اسی اپنے بچیاں دی روزی کمان لگ پئیے۔ ایہہ ملک ترقی کرے گا اگر اسی کماواں گے تے۔ اونی دیر ترقی نہیں کر سکدا جنی دیر تک اسی روزی نہیں کماواں تے زمیندار خوشحال نہیں ہوئے گا، اونی دیر نہیں ملک ترقی کر سکدا، کیونکہ زراعت اس ملک دی ریڑھ دی ہڈی اے۔ ایہناں زمینداراں تے ترس کرو، کھاد، سپرے، تیل جیہڑا سستا کر دیو۔ حالانکہ ہن کھاد دی لوڑ وی کوئی نہیں، تاں وی سانوں ایہہ جیہڑا گورنمنٹ دا جاری شدہ ریٹ اے، اوہ تے اج وی کھاد نہیں ملدی پئی۔ باقی میری دعا اے، ہسدے رہو، وسدے رہو۔ اگر رہی زندگی تے فیر انشاءاللہ ضرور ملاں گے۔